اسے نعمت توں تاں جیہڑا نا میں دکھاں سکھاں توں رہ گئی آں تے انج دی رہ گئی آں جیویں کماند رہ ویندا میل توں۔ دل ہائی ٹراں پھراں، کدائیں کہیں نوں گل پچھاں دساں۔ اوئے اماں، کدے جاندی پئی ایں؟ انے واہ نکل پئی ایں، میں آ جاونا ہئی۔ گھروں تیرے باہر نکلن دا کوئی فائدہ ہئی؟ وے چپ کر، میں اندر بہہ بہہ کے تے ہچڑ پئی آں۔ جیہڑا تیرا بابا آئی نا، او کرماں والا مینوں بہوں تنگ کریندا ای، تے آکھاں۔ او میری ماں، میری گل سن نا۔ ہن تیرا پچھلا پہرا آ گیا، توں جو اتھوں باہر نکلسیں تے لوک کی آکھسن، بھئی توں اسد ریاض دی ماں ہے، اونوں ڈگر ٹکر کون دیندا، یا کی وجہ ہن توں نکل جاندی، لوک کی آکھسن مینوں؟ میں انہاں دے گھروں کھمدی رہندی ہاں، یا میں تاں کولوں پن کے کھاندی ہاں؟ میں ٹمبا ویہندا پیا، ٹمبا۔ آ آ، تیری گئی لڑائی کرا اٹھے ٹائم۔ ہاں۔ خبردار، میں حالاں تائیں مینوں تھوڑا گھنا دسدا، تینوں آہنی آں مینوں بادام تے اخروٹ لا دتے کر جی، مینوں دسے نو ویندا ہے۔ اماں، تینوں میں قربانی والیاں ہڈیاں کھویساں، انہاں دے وچ ہوندی ہے میکھ، او جوڑاں دے سی طاقت ہو، تے باقی اللہ تعالیٰ جویں او رکھے نا، انج رکھ سکدا ہے۔ تے جے تینوں ویکھے نا، حالاں تاں آکھ وے کوئی تے صابریاں دے ہر چھڈونا ہے۔ سس نوں مالٹے دینا، کھوینا، میں نہ مکھا سکدی ہاں۔ او اماں، تیرے ہن دند آن سہی، او کھاون والے۔ ہن ویکھیا ای، اوہدے پتر نوں مونگ پھلی لا دیندے نیں، او طاقتور سوانی ہے، تینوں اخروٹ لے آندے سجال پچھا باہو گھارو۔ نہیں میں بند، پچھا ہٹ جا۔ اے تاں گل دی نہ ہووے تاں سس نوں تاں ہر ویلے رہندا۔ اماں کہہ چاہیے کدی اماں تے پچھے وے رہن مرید، اللہ لعنت یا مریدیاں کیتیاں تے۔ کی کراں؟ ہائے ہائے۔ ہن میں پچھلا پہرا ہو گیا۔ اکھ چوں دی سندھی شے کانی ہوئے، اک اکھ بنوائی آئے، اون جو تھوڑی بار دسدی سو۔ ایہہ اگاں کسے بلا تے پا جاسی، لوک مینوں کی آکھسن؟ اوئے آ لو۔ اوئے آ لو۔ اوئے آ لو۔ اوئے آ لو۔ میرا سوٹ۔ ہتھ میرے توں تتال نکل گیا۔ میرا سوٹ۔ میں خود نہ وی توڑ۔ اوئے، ایہو دا تتال میں دلدا لوے نا۔ اوئے کیہ آئی؟ اوئے، اوئے۔ کات میں کدی بد ہویا نہ ہوندا۔ تیری میں لدی پھیل دیونی آئی۔ چلو تو گل نہیں۔ ابا وی تاں ہے۔ جیہڑا کو بہتیاں تھودیاں کرے دلی تاں ودا ہے نا۔ آ داندا چلو او دو تھا نہیں تھادا۔ تے او دو تھا لیتا۔ ایدی دال کائی نہیں۔ میری تاں نیند نہیں حرام چا کیتی، حرام دے نال تاں۔ بڑے مروت ہیں یہ حسن والے، کہیں دل لگانے کی کوشش نہ کر۔ چھالا کھڑا رہے، تیرا کوئی بلا میرے چا چھٹا ہے۔ کون ہے؟ توں کون ہے؟ ہاں؟ جیڑی کائی روپے انا آندا پیا کو۔ میں تینوں کتھوں ویکھ لیا ہے؟ ہاں؟ تیری جرات کیویں پئی ہے میرے تے لگن دی؟ نہ تیری جرات پئی کیویں؟ وے ہے کیڑے پاسے، تیرا منہ کیڑے پاسے؟ تیری جرات کیویں پئی؟ ہاں؟ اج تائیں میرے نر چڑے دی جرات نہ آئی لگے یا وجے، تیرا منہ کیڑے بنے؟ ہاں؟ کیڑے بنے منہ ہے؟ ہاں؟ وے منہ، تیری جرات کیویں پئی ہے؟ تیرے گھر ماں بہن آئی نہ آئی؟ ہاں وے۔ وے، وے تیری جرات کیویں پئی ہے؟ کیویں تیری جرات پئی ہے؟ کیویں تیری جرات پئی ہے؟ تیری جرات پئی کیویں؟ میں تینوں نہیں چھوڑن دیا۔ کیویں پئی تیری جرات؟ میں اج نال ہی ہاں۔ تے توں میرے پتر نوں پتہ لگ گیا نا تیرا، تے تیرا گھٹ بھر چھوڑے۔ ہاں؟ تیرے گھر ماں بکا۔ او گل تاں سنو، رکھے نا دادی، رولا کی ہے، گل تاں سنو۔ ایہدی جرات کیویں پئی ہے؟ میں کہیں دی نہ جمی ہوئی۔ کے ہویا جے اج میں نہا دھو لیا تے میں کتری مساگ دی مار لئی ہے۔ جے آن بجھ کے میرے چا چھٹا، اینوں دسدی کا شے نہیں؟ ہیں؟ اوئے ہن ہک منٹ حوصلہ کرو نا۔ اے میں دسو بھئی جیندے نال توں لڑدی گتی ہے۔ اوئے اللہ تینوں مدینے لا جاوے، او شودا اکھی چوں ہے نابینا۔ نہیں، توں اے دس تینوں دسیندی کا شے نہیں؟ اوئے، او اتے کھلوتا، میں مار وریاں واں، او مار وریاں واں، میں الٹا تانوں چھڑائیندا پیاں۔ اس شودے نوں اکھی چوں کا شے نہیں دسیندی، توں اللہ توں اے دعا منگ بھئی توں وی بچ گئی تے میں اتوں آ گیا، او وی بچ گیا۔ جے او انا اے، تاں میں کیہڑی سجاکھی آں۔ ہاں؟ ہاں۔